بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة إِذَا نُودِيَ لِلصَّلَاةِ مِنْ يَوْمِ الْجُمُعَةِ فَاسْعَوْا إِلَى ذِكْرِ اللَّهِ فَاسْعَوْا إِلَى ذِكْرِ اللَّهِ وَذَرُوا الْبَيْعَ ذلكم خير لكم إن كنتم تعلمون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد الثناء الله جل جلاله واسطے درود و سلام امام الهدى فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن امام اعظم پیغمبر اعظم اور پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے میرے پیارے پیارے بھائیو محترم ساتھیو بزرگو اور ذی وقار معززین کرام اور میری قابل صد احترام آؤ معززات بہنو اور عزیز طلبہ کرام و معززات طالبات جتھوں تک میری آواز پہنچ رہی ہے پوری دنیا دے اندر انٹرنیٹ تے ساڈا جمعہ برائے راست لائیو سننے والے تہانوں لکھن والے اور تہانوں سنن والے لوگ پوری دنیا تے جتھوں تک بات پہنچ رہی ہے سارے مسلمانہ واسطے تمام سننے والے دوستاں بھائیاں اور روحانی ماواں بہناں اور بیٹیاں واسطے دعا گواں اللہ سانوں قرآن و سنت دے مطابق عمل کرنے والا مسلمان بناوے. خوش قسمتی ہے ان لوگاں دی کہ جنہاں نوں اللہ اپنے گھر اندر بلا لیندا ہے. اے میں جناب دی خدمت اندر اج اپنی زندگی دے اندر جو میرا پیریڈ تاریخ اندر موجود ہے خطابت دا تقریباً 25-26 سال گزر چکے طالب علمی دے دور تو لے کے آج تک 28 سال دارسا ہو رہے ہیں. چھوٹی جی عمر اندر میں خطبہ شروع کیتا. اتفاق ایسا کہ رہندے تو رہندا بیان بہت سارے اے سمندر ہے قرآن و حدیث دا علم جڑا ہے سمندر ہے ادا کوئی کنارہ نہیں. بار بار دوستاں نے یاد کروایا کہ خطبہ جمعہ المبارک دے فضائل فضائل خطبہ جمعہ فضائل جمعہ بیان ہونے چاہیے دے نے یہ بہت بڑا ایک فریضہ ہے تے لیکن اتفاق ایسا ہویا کہ اج تک رہندا چلا گیا. اج پچھلے جمعے اعلان کیتا اج واسطے کہ اج دا جمعہ انشاءاللہ اللہ دی توفیق نال عرض کران گے فضائل جمعہ المبارک. سبحان اللہ. تو اللہ تعالیٰ نے قرآن مجید اندر ارشاد فرمایا آخر تے بھی میں یاد دی وضاحت کرانگا ابتدا دے اندر خطبے والی آیت پڑھیے تے اپنی بات شروع کریے. اللہ نے ایمان والیاں نوں حکم ارشاد فرمایا فرمایا یا ایوہ الذین آمنوا ایسے خوش قسمت لوگو تو انو اللہ براہ راست خطاب کر رہے ہیں اللہ تو انو خطاب کر رہے ہیں جی جی ایمان والے انو فرمایا جد اندر نبی بھی موجود ولی بھی موجود صحابی بھی موجود وہابی بھی
موجود سارے مسلمان اللہ اکبر اللہ کرے اسی وہاب نو منن والے بن جائیے تے خرابیاں ساریاں دور ہو جان, خرابی نکل جائے. کیوں جی؟ اللہ اکبر اللہ اللہ. جدو عقیدے دی گندگی والی عقیدے دی پرا گندا تے گندی خرابی نکل جاندی ہے اس ویلے بندہ وہابی بن جاندا ہے. لو جی گل تے اتنی کہ نا ایویں رولے والی بات نہیں, پچھلے جمعے بڑی وضاحت ہوئی اس بات دی. لو جناب میرے پیارے بھائی غور فرمانا, اللہ نے فرمایا اے ایمان والے او ایمان والے کہن جی جی لبیک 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 لبیک, اللہ سونے حاضر حاضر تیرے در تے حاضر. بندے لبیک لبیک والیاں فضاواں بلند کر دے گئے اللہ دے, اللہ دی آواز دا جواب دینا چاہید ہے. اللہ فرما دینے یا ایوہ الذین آمنو اے ایمان والے او اذا نودیا للصلاة من یوم الجمعة, فرمایا جدوں ہی جس ویلے اذا جب جس وقت فرمایا آواز ماری جائے تہانو اذان دتی جائے جمعے دی نماز واسطے فسعوا الی ذکر اللہ, جی دوڑ پو ہاں جی فسعو چل پو, ہاں جی مطلب دوڑنا نہیں جویں پہلوان لوگ جویں ایکسرسائز کرنے والے دوڑتے ہیں, دوڑنا نہیں یہ دے تو مراد جلدی کرنا ہے, یعنی کام کار چھڑ دیو اسے ویلے جدو آواز کرنے چ پائے تے کام سارے حرام ہو جاندے نے اس ویلے چھڑ دیو. فرمایا کام چھڑ دیو تے چل پو جمعے وال, پھر درمیان اے او یہ وہ ادھر ادھر رہ گیا اور رہ گیا, کام دنیا دے مک نہیں سکدے. میرے رانا عبد القادر صاحب کدی کام مکا کے آیا کوئی بندہ؟ دنیا دے حکیم محمد ایوب بولو ذرا کام, میرے بڑے بھائی توجہ فرمانا ذرا, دنیا دے کام کدی کوئی جڑے جمعہ نہیں پڑھتے انہاں دے بھی مکدے, انہاں دے بھی نہیں مکدے کدی, دنیا دے کام تے مکا کر کے بندہ آیا ہی نہیں. پھر اللہ دا حکم ایویں, اللہ سونا ایمان والیاں نو بطور خاص مخاطب کر کے کیڈا پیارے رب سونے نو اللہ مخاطب کر کے کہندا ایمان والے او, اگو ایمان والے رب دی بات سننی نا تے اللہ انہاں دیاں کیویں سنے گا؟ رب دی بات تے توجہ ہی نہ دین. اے فسعو دا مطلب دوڑنا نہیں ہے جی, دوڑنا نہیں ہے جی اے جناب, بلکہ فسعو دا مطلب ہے جلدی کرنا. جلدی کرنا کی مطلب چھڑ دیو اپنے کاروبار نو او دے دے بعد چل پو. فرمایا اللہ دے ذکر دی طرف, سبحان اللہ, اللہ دے ذکر دی طرف دوڑو. فرمایا وَذَرُ الْبَيْتِ فرمایا چھڑ دیو خرید و فروخت نو لین دین بند کر دیو, ذالکم خیر لکم ذالکم خیر لکم ان کنتم تعلمون, یہی تواڈے واسطے بہتر ہے, ذالکم یہی تمہارے لیے خیر لکم بہتر ہے تمہارے لیے, واکم کم دو مرتبہ اللہ نے فرمایا. پھر تعلمون دے اندر بھی خطاب داسی گائے تو ہانو ہی تے اللہ بار بار ہر لفظ اندر یاد کردا پیا ہے. اللہ اکبر, انسان والے انسانو ایمان والے او مومنو اللہ بار بار تو انو یاد کر رہے آجے, اللہ اکبر. ایتھے تے ساری آیت النر مومنانو ہی خطاب ہو رہے آئے, کم کم کہہ کے تعلمون کہہ کے آمنو کہہ کے فرمایا نو دیا کہہ کر کے فسعو الہ ذکر اللہ دیا وعدہ لگا کر کے ذالکم کم کم خیر اللہ کم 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 تم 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 تم
اللہ قرآن قرآن ہے نا، عجب انداز قرآن پاک دا. جی میرے پیارے بھائی، اللہ کریم فرما دینے فرمایا ذالکم خیر لکم. یہ تو جملے یاد ہی کر لینے چاہیے دینے، کیوں جی کم از کم مزہ آ جائے. اللہ دی قسم ذالکم خیر لکم ان کنتم تعلمون فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ. فرمایا جدو مکمل ہو جائے، یہ اتنا دا ترجمہ خطبہ مکمل ہونے تو بات کریں گے. فرمایا جدوں ہاں جی جمعہ تسی پڑھ لو، ہاں جی فارغ ہو جاؤ، نماز پڑھ چکو، تو پھر کی کرنا ہے؟ اے بعد وچ آخر تے کیوں جی، پہلے خطبہ ہو جائے. توجہ فرمانا ہاں جی جناب، اے جمعہ لفظ جمع تو اے جمع چو نکلیا ہے، جمعہ کدے چو نکلیا ہے؟ جمع وچو. فرمایا وجہ اے کہ مسلمان اللہ دی عبادت واسطے مسجداں دے اندر بڑی تعداد اندر کٹھے ہوندے، اس واسطے یعنی مسجداں دے اندر اللہ دی عبادت واسطے، یعنی جمعات سننے واسطے، خطبات سننے واسطے، نماز واسطے، جمعے دی نماز واسطے، بہت سارے مسلمان بڑیاں بڑیاں مسجداں دے اندر اکٹھے ہوندے نے نا، اس واسطے انہوں جمعہ آخیا گیا ہے، دا نام جمعہ رکھیا گیا ہے. فرمایا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے جمعے والا دن ہو گئے جے دے اندر تمام مخلوقات کامل ہوئی ہے، ساری دی ساری مخلوقات جمعے والے دن مکمل ہوئی ہے، تکمیل دی جمعے والے دن اللہ دیاں مخلوقات دی، زمین آسمان ستارے چند سورج جو کچھ زمین آسمان دے درمیان جو اللہ دیاں مخلوقات نے، اللہ نے انہوں جناب جمعے والے دن مکمل فرمایا. فرمایا چھے دن دے اندر ساری کائنات بنائی گئی تے چھواں دن جمعے والا دن سی. چھے دنہ دے اندر چھواں دن جمعے والا دن، حضرت آدم علیہ السلام نو اللہ نے پیدا فرمایا تے جمعے والے دن، حضرت آدم علیہ السلام اس دن جنت اندر بسائے گئے، جمعے والا دن تے جنت ملی ہے، جنت وچ وسو، کھاؤ کلو، فرمایا کھاؤ وشرابو پیو، اور فرمایا من حیث شئتما جتھو دل کردا ہے رغدن رغدن، کھاؤ کھلا با فراغت، ہاں جی کھاندے رہو. اللہ اکبر، جنت اندر بسائے گئے، حضرت آدم تے اماں حوا علیہم السلام علیہم السلام یہ دونوں بسائے گئے تھے دن جمعے والا، اور اسے دن ہی جنت وچوں نکالے گئے. اللہ اکبر، اتھے غور طلب آتے، جنت وچوں نکالے جانا، بندیا اللہ نے تینوں ساڑے بابے آدم نوں جنت تے بغیر منگیاں بغیر محنت کی عطا فرما چھڈی سی، کی مطلب اللہ نے انسان نو پیدا ہی جنت واسطے فرمایا سی، پیدا ہی کیتا سی انسان نو جنت واسطے، لیکن انسان اپنیاں کوتاہیاں لغزشاں ہاں جی جناب اپنیاں کمزوریاں خطاواں دی وجہ کر کے جنت وچوں نکال دیتا گیا. ہن اللہ فرمایا بغیر محنت دے جنت ملے تے قدر نہیں ہندی، جنت ایڈی قیمتی، ہوں محنت کرو گے تے جنت اندر آؤ گے دوبارہ، چلو نکلو نکلو نکل جاؤ زمین تے. اللہ اکبر، اللہ اللہ. اور اسے دن حدیث پاک اندر یہ بات موجود ہے کہ جناب جمعے والے دن ایک جی گھڑی ایک جی ساتھ آندی ہے کہ بندہ اپنے رب کو جو منگے اللہ انہوں عطا فرما دینا ہے، جیڑا کچھ منگے گا ایسی گھڑی آ جمعے والے دن آندی ہے، جو رب کو منگے اللہ انہوں اوہی عطا فرما دیندا ہے اس گھڑی دے اندر. اللہ اکبر، اللہ اللہ. جی جی میں عرضے کرنا چاہنا، بات دور نہ نکل جائے، جمعہ فرض ہے، بولو جمعہ،
اے جمعہ فرض جے شرعی عذر دے بغیر چھوڑنے والا گناہگار ہوئے گا نا. ہاں جی بخاری شریف اندر حدیث موجود ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اتفاق دی بات ہے کہ اج دے خطبے دے اندر یا تے حدیثاں بخاری دیاں گیاں یا صحیح مسلم شریف دیاں گیاں. ہاں جی زیادیاں حدیثاں دے راوی حضرت ابو ہریرہ مسیح چ رولے رہندے سن ہر مسئلے دا پتا سی ہے مسیح چ رولنے والے محدث میرے نبی صلی اللہ حافظ حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ واہ جی واہ پکیاں تے پیڑیاں باتاں میرے نبی دے اشاریاں دے منتظر حضور دے باہر نکلنے دے انتظار اندر ساری ساری رات دروازے نال لگے رہندے نیندر نہ کر دے ساری رات دروازے نہ لگ کے گزار دیں دے آقا جی نکلن حضور دی آواز آوے آپ دے ارشاد ہوئے آپ کرو آواز آوے تے او بھی میں سن لوا رہ نہ جاوے میرے ستیاں ہویا اللہ میں کاروبار روٹی کمان چلا جاوا اللہ دے نبی بعد وچ کوئی گل کرن میرے تو رہ نہ جاوے اوتھے ہی جناب بھوک نال کروٹاں بدلدے رہندے الٹے سیدھے ہوندے رہندے اللہ اکبر پہلی لوگ سمجھدے کہ انہاں تے جنون دا اثر ہو گیا سیب دا اثر ہو گیا پاگل پن یعنی جنون پن تاری ہو گیا لیکن نہیں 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 ابو ہریرہ تے بھوک دی وجہ تو غشی دے اندر ہو جاندے سن بے ہوشی دا عالم تاری ہو جاندا سی اللہ اکبر اللہ اللہ بات ادھر پھر حضرت ابو ہریرہ تے پورا خطبہ نہ ہو جائے کسی دن میں پورے دا پورا خطبہ سیرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے بیان کرانگا انشاءاللہ کدی وقت آیا تے کرانگے اللہ دے فضل نال. ہن میرے پیارے بھائیو مضامین سنو ذرا توجہ دے نال مسائل اور احکام سنو اللہ اکبر میں عرض کر رہا یہ روایت کیڑی کتاب اندر موجود ہے صحیح بخاری شریف اندر اور راوی ادے کون نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرما دینے میں ہاں جی حضرت ابو ہریرہ فرما دینے کہ میں آپ اپنے کنا نال سنے آئے اللہ دے نبی آمنہ دلال فرما رہے سن آمنہ دلال فرما رہے سن اللہ اکبر اللہ جی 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 عرب دے در یتیم شیما دے ویر اور جگہ دے پیر فرما رہے سن نحن الاخرون السابقون یوم القیامہ فرمایا سی ساریاں امتاں نالوں بعد چان والے نحن الاخرون آخر کہتے ہیں بعد اندر آخرون آخر خاد تھلے زیر ہوئے تے بعد ہوندا ترجمہ تے آخر ہوئے خاد تے زبر ہوئے تے او دا ترجمہ ہوندا دوسرا دوسرا آخر یعنی دوسرے مقام تے جس طرح وقال اللہ تبارک و ایک آیت پڑھ کے میں دوسری آیت دی خطبے تلاوت کرنا وقال اللہ تبارک و تعالی فی مقام آخر اوتھے آخر آئے گا خیر نہیں آئے گا آخر یعنی دوسرے مقام تے اللہ نے اے ارشاد فرمایا ایدہ مطلب بنے گا اسی طرح ہاں جی آخر کہندا ہے آخر خاد تھلے زیر آ جائے ایدہ معنی بنتا ہے بعد اللہ دے پیارے نبی نے فرمایا نحن الاخرون سابقون یوم القیامہ اسیں آخر اندر آن والے بعد اندر آن والے قیامت والے دن سب تو پہلا نمبر لے جان والے سبحان اللہ جس طرح آمنہ دلال آئے بعد اندر مقام دے اعتبار نال لے گئے پہلا نمبر مقام تے مرتبے دے اعتبار نال پہلا نمبر لے گئے اللہ دے نبی آئے بعد وچ اسی طرح آپ نے فرمایا میری امت بعد وچ آن والی اور قیامت والے دن سب تو پہلے پہلے جنت وچ جان والی امتی بن کے تے ویکھ میرے سونے اللہ اکبر ہن بات صرف اتنی اللہ دے پیارے نبی نے انجے ہی فرمایا اسی آئے بعد اندر اور قیامت والے دن لے گئے پہلا نمبر گل صرف اتنی کہ یہود و نصارہ نو ساڑے نالوں پہلے کتاب ملی ہے جمعے والا دن اونا واسطے بھی جناب مقرر فرمایا گیا جمعے والا دن عبادت والا اجتماع والا دن اونا واسطے بھی کوئی دن مقرر کیتا گیا اونا نے
ٹال مٹول کیتی، اختلاف کیتا، لیتو لال کیتی، اللہ تبارک و تعالی نے سانو دسیا اے دن بتلایا کہ دن بڑی فضیلت والا، دلاں وچو دن سارے دنوں نالوں افضل دن جمعت المبارک والا، جمعے والا دن اللہ دے پیارے نبی نے فرمایا، سانو بتایا گیا، جانو سانو دسیا گیا، آپ نے فرمایا اسی لے تو لال ہی نہیں کیتا اللہ دے حکم دے سامنے، ہاں جی اسی ٹال مٹول کیتی نہیں، اسی اختلاف، واہ واہ مومن تے ہوئے نا، سارے مومناں دے سردار، سارے نبیاں دے امام، اللہ اکبر، ایمان اندر، عظمت اندر، شان اندر، بزرگی اندر، سارے جہان نالو انوکھے تے آلہ تے افضل تے اچے مقام والے، فرشتے بھی میرے پاک محمد دے مقام دا درجے دا مقابلہ نہیں کر سکتے، اتنی عظمت والا پیغمبر، سبحان اللہ، اے امت کتنی عظمت والی ہوئے گی سونے آقا دے نقش قدم تے چلے، پیارے بھائیو آپ نے فرمایا آئے اسی بعد اندر لیکن مقام پہلے لے گئے، کیوں؟ گل صرف اتنی سی، اے ویکھو جی نا، آپ نے فرمایا گل تے صرف اتنی کی سی نا، یہودیاں تے بھی پہلے، عیسائیاں تے پہلے کتاب نازل ہوئی، اور جناب ہے جی انہاں تے بھی یہ دن جمعے والا عبادت واسطے مقرر کیتا گیا، لیکن انہاں نے اختلاف کیتا، وہ پیچھے رہ گئے، فرمایا اسی لوگاں نے اختلاف نہیں کیتا، ہاں جی سانو اے دن دسیا گیا، اسی اس دن جمعے والا افضل ترین دن اپنا لیا، اللہ دے پیارے نبی نے فرمایا پھر سارے لوگ ساڈے پیچھے ہو گئے، سارے لوگ ساڈے پیچھے ہو گئے، ساڈے پیچھے لگ گئے، اللہ اکبر، یہودیاں دا کل ہفتہ ہے نا، یہودی ہفتہ بنا دے، کیوں جی، عیسائیاں دا پرسوں، کیوں جی اتوار، کیوں جی گزری ہے نا انہوں کا سال بعد اتوار والا دن، اور اٹھا دن بعد بھی اتوار والا دن آتا ہے، جتنے سات بعد جی وہ تو رہا نا، جو عیسائیاں کا مذہب سے حضرت عیسیٰ علیہ السلام کا وہ تو رہا نا، کیوں جی یہودیاں کولے وہ مذہب نہیں رہا، ہاں جی ہندوؤں کولے وہ مذہب نہیں رہا، تو سارے مسلمان کلما گو جنہوں کولے سونے محمد دی ہاں جی حدیث نہیں، سونے کا قرآن جہاں آسمان تو مذہب اتریا وہ نہ رہے، تو یہ بھی یہودیاں عیسائیاں طرح ہی نے پیچھے رہ گئے، ہے جی پیچھے رہ گئے، اگے لے جان واسطے مذہب نو اپنانا ہے نا، نبی ہوئے وہ اپناوے، امتی ہوئے وہ اپناوے دین نو، تے فرمایا پہلا نمبر لے جاوے سیدھا جنت نو جاوے، ہیں تے جے امت پو کے امتی نبی ہوئے، نبی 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 دا امتی کہلا کے کسے بھی نبی دا ہوئے، تے جے حکم نہ منے تے پیچھے رہ جاندا ہے، کیوں جی پیچھے، ہاں جی پیچھے رہ جاندا ہے، ہاں جی اس واسطے میں عرض کر رہا پیارے بھائیو، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسی اس دن نو ہاں جی عظمت والا دن منیا، دے چ اختلاف نہیں کیتا، سانو اے دن دسیا گیا عرشاں تو کہ جمعے والا دن افضل ترین دن ہے، اور آپ نے فرمایا پر اسی لگے نا اے دے پیچھے، اے دن اسی منان لگ گئے، جمعے والے دن جمعے دا خطبہ، ہاں جی گویا کہ مسلمان واسطے عید دا دن ہوندا ہے، جمعے والا دن فرمایا اے خوشی والا دن، اے جمعے والا دن رب دی عبادت والا دن، اللہ نو منان والا دن، اللہ کولو گناہاں نو بخشوان والا دن، اللہ دے نبی فرمایا اسی اے دن اپنا لیا تے لوگ بھی سارے ساڈے پیچھے ہو گئے، اللہ اکبر، اللہ جی جی، یہودی پیچھے، یہودی پھر رہ گئے، پہلے کتاب ملی، پہلے دن ملیا، لیکن انہوں نے اختلاف کیتا، وہ پیچھے رہ گئے، فرمایا کسی نے ہفتے نو اپنا لیا، کسی نے اتوار نو اپنا لیا، اسی اللہ دے حکم نو من لیا تے اپنا لیا جمعے والا دن، ہاں جی انہوں عبادت والا مین سب تو افضل دن من لیا، اللہ تبارک و تعالیٰ نے دے اندر بڑیاں فضیلتاں رکھ چھڑیاں، جمعے دے فضائل پھر کی نے، آؤ توجہ نال سنیا جے ذرا غور کر دیا جانا، فرمایا ہاں جی اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ، ابو سعید فرما دے رہے، یہ بھی بخاری شریف دی حدیث ہے، یہ اندر راوی حضرت ابو سعید خدری نے اللہ دے، اور حضرت ابو ہریرہ تو بھی غسل دے بارے دے اندر جمعے والے دن غسل کرن دی حدیث آ رہی ہے، اور یہ بارے حضرت ابو ہریرہ تو بھی روایتیں ملدیاں نے، اور صحابہ تو بھی روایتیں ملدیاں نے، مگر حضرت ابو سعید خدری بخاری شریف اندر فرما دے، قال غسل یوم الجمعہ واجب علی کل محتلم، فرمایا ہاں جی جمعے والے دن غسل کرنا ہر محتلم واسطے، ہر جوان تے بالغ واسطے لازم ہے، ہر جوان واسطے،
ہیں جی لازم جے لازم ہر بالغ واسطے غسل کرنا ضروری ہے واجب ہے سبحان اللہ اے دے اندر 10-15 حدیثاں میرے زیر مطالعہ گزریاں لیکن میں اختصار نال چھوٹا جہا ایک جملہ ٹکڑا حدیث دا پڑھ کے اے دی اہمیت واضح کیتی دلائل دے دتے حدیث دا ہاں جی بخاری شریف دا حدیث دی کتاب دا حوالہ دے دتا اور جناب پھر صحابی رسول ابو سعید خدری رضی اللہ تعالی نے روایت کر دے نے اللہ دے پیارے نبی دا فرمان سنا دتا حضرت ابو سعید خدری دی رائیں جے ساڈے تک پہنچیا اے دے بعد 5-10 حدیثاں دا خلاصہ اے ہے کہ جمعے والے دن غسل کرنا تیل لگانا مسواک کرنا کیوں جی غسل کرنا تیل میسر آ جائے تیل لگانا مسواک کرنا اچھی طرح طہارت کرنا اگر میسر ہوئے تے خوشبو بھی لگانا پیارے آقا دی سنت اے اے بھی بخاری شریف دیاں حدیثاں 8-10 حدیثاں نے جنہاں دا خلاصہ میں 3-4 جملے اج بیان کر چھڑیا جی میرے تیرے پیارے محبوب پیغمبر دا فرمان اے بھی حدیث بخاری نویں حدیث سنو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ راوی نے کہندے نے اللہ دے پیارے نبی میرے اور تہاڈے پیارے محبوب محمد دل نو رگ پیندے نے اللہ دی قسم کھا کے کہنا محبتاں دیاں نا جویں کہندے نے پینگاں پیندیاں نے جفیاں پے جاندیاں نے اللہ ہونٹ جویں جناب دل نو ہی جناب رگ پا لیندے نے دل نو ہی چوسن لگ جاندے نے اتنا پیارا نام سونے آقا جناب محمد دا صلی اللہ علیہ وسلم فرما دینے کہ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس بندے نے فرمایا غسل کیتا من غسل یوم الجمعاتی ہیں جی کا غسل الجنابتی اللہ دے پیارے نبی نے فرمایا ایویں غسل کیتا جویں غسل جنابت کریدا ہے کی مطلب چنگی طرح بڑی طہارت نال پاکیزگی دے نال بڑے اہتمام دے نال بندے نے غسل فرمایا ثم راحا پھر چل پہ آئے غسل کرن تو بعد کی کر کی کتاب نے چل پہ آئے کدھر نو چل پہ آ ہے جی جمعے واسطے جمعے دی نماز واسطے جمعے دا خطبہ سنن واسطے ٹریا اے مسجد اندر پہنچ گیا اے چل کے آیا اے اپنی سواری تے آیا اے دوروں آندا سواری تے آ سکدا ہے دوروں آن والا نیڑے آن والا بندہ پیدل وی آ سکدا ہے آخر تے میں ادھر چوڑ کڈاں گا کہ جناب کیا سواری بہتر ہے یا پیدل آنا بہتر ہے کس طریقے نال دلائل ضرور نال توجہ فرمانا میں عرض کر رہا سا اللہ دے پیارے پیغمبر جناب محمد پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حضرت فرما دینے کہ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرما دینے جس بندے نے چنگی ترے غسل فرمایا ہے جمعے والے دن غسل کیتا ہے جمعے غسل جنابت کریدا ہے جنابت والا جنبی گون دے بعد بندہ غسل جنابت کردا ہے انج غسل کیتا ہے سن پھر وہ چل پہ آئے فرمایا پہنچ گیا ہے مسجد اندر فَكَأَنَّمَا قَرَّبَ بُدْنَةً فرمایا سب تو پہلے آن والا اونٹ دی قربانی دے برابر ثواب فرشتے بیٹھے ہوئے ایویں دروازے تے فرمایا لکھی جا رہے نے رجسٹر پکڑے ہوئے نے سب تو پہلے آن والا ایک بندہ ہے دو نے دس نے سو نے پہلا کرو پہلی سات اندر سب تو پہلے آن والا سب تو پہلے آن والا اونٹ دی قربانی دا ثواب ہاں ہاں او ہاں بالکل بالکل حکیم محمد ایوب بڑے نالج والے بندے نے ہے جی میں کیا میں تے مختصر گل کردا جاندا سا نا اونٹ دی قربانی او سرخ اونٹ جیڑا وا تہائی دا اونٹ ہوے ہے جی زبردست قسم دا اونٹ اے وی بخاری دے الفاظ ہی نے واقعی میں تے خلاصہ بیان کرنا سیم ٹو سیم بیان ہو نہیں سکدا انہاں نے یاد دلائی کہ او اونٹ جیڑی جل تھل ہوندی سی انج سمجھو کہ ہے جی وقت دی بی ایم ڈبلیو سمجھ لو کیوں جی
ہے جی وقت دی بہت بڑی قیمتی سواری سمجھ لو، ہے جی سرخ اونٹ ہوندا سی جڑی وقت دی بی ایم ڈبلیو سی، ہاں جناب توجہ فرمانا ذرا، اتنا پیارا ہے جی اونٹ او دی قربانی دا ثواب مل جاندا ہے سب تو پہلے آن والے ہر فرد نو، پاویں پہلی واری پہلی سات اندر دو دس سو بندے ہزار بندہ بھی آ گیا، پانچ بندے آ گئے نے ایک بندہ آیا، اللہ اکبر اللہ اللہ، ساڈے جنگ تو تشریف لانے والے میرے جناب محمد اکرم صاحب آج جناب ہے جی یارہ سوا یارہ بجے ہی ماشاءاللہ ہے ساڈے یارہ تو بھی پہلے پہلی ہے جی اونٹ دی قربانی دا ثواب لے جانے والے، اس تو بعد اکثر یہ ثواب لے جاندے نے میرے جناب رانا عبد القادر صاحب ماشاءاللہ، رانا عبد الجبار صاحب، یہ میرے دوست سارے محبتاں پیاراں والے، کوشش کریا کرو، میں تاں صلاح افزائی کیتی ہے تاں دعا کیتی ہے کہ کل نو دوسرے بندے بھی کوشش کرن، اسی پہلے آئیے پہلے آئیے، جی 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 سب تو پہلے آن والا پہلی ساعت اندر، فرمایا سرخ اونٹ دی قربانی دا ثواب بڑے ملنے تلنے بڑے کی عظیم اور بڑے کی صفات والے اونٹ دی قربانی دا ثواب ملے گا، اے دے بعد دوسرا گرو دوسری ساعت اندر آنے والا، فرمایا انہوں گائے دی قربانی دا ثواب، تیسری ساعت اندر فرمایا دمبے دی قربانی دا ثواب، چوتھی گھڑی دے اندر آنے والا فرمایا انہوں مرگی دے برابر قربانی دا ثواب، فرمایا پنجویں گھڑی دے اندر آنے والا فرمایا تاکہ مرگی دے انڈے نو قربان کرنے دے برابر ثواب، جویں اونٹ جویں مرغی دا انڈا صدقہ کر دیتا ہے، کیوں جی قربان کر دیتا ہے، صدقہ کر دیتا ہے، خیرات کر دیتا ہے، فرمایا اتنا ثواب ملے گا، فَإِذَا خَرَجَ فَإِذَا خَرَجَ الْإِمَامُ حَضَرَتِ الْمَلَائِكَةُ يَسْتَمِعُونَ الذِّكْرَ، فرمایا بس پھر جدو امام نکل آندا ہے نا خطبے واسطے، امام گزرتا ہے تے اے جناب فرشتے جڑے نے نا ویکھدے نے امام آندا پیا ہے، خطیب آ رہا ہے، خطبہ دین والا امام آ رہا ہے، اے رجسٹر نو لپیٹدے نے تے آ کے تہاڈے وچ بہ جاندے نے، ہیں جی یستمعون الذکر، اللہ دا ذکر وی سنن لگ جاندے نے، غور نال یستمعون، یستمعون دا مطلب توجہ نال دھیان نال بڑے ہی انہماق دے نال بڑے غور و خوض نال سن لگ جاندے نے، یستا میں اون دا اے معنی ہے، سامے اون نہیں یستا میں اون، ہاں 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 جی جی، میرے پیارے بھائی توجہ فرمانا، میں عرض کر رہا تھا اللہ دے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی، صاف ستھرے کپڑے لمبیاں حدیثاں، مختصر خلاصہ سن دیا جانا کہ اگر میسر ہوئے تے نویں کپڑے او بھی تے پہنے جا سکدے نے، جمعے واسطے مخصوص کر سکدا ہے بندہ لباس، اگر اللہ توفیق عطا فرماوے اللہ دی طرف فراوانی ہوئے تے پھر جناب اسی طرح صحیح مسلم شریف دی حدیث، اے دے وی راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، اللہ دے پیارے نبی نے فرمایا، حضرت ابو ہریرہ کہندے نے سونے محبوب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، من توضا فاحسن الوضوء، فرمایا جن نے وضو کیتا پھر کیسا وضو، فاحسن الوضو، بڑا ہی سونا تے بڑا ہی، فاحسن الوضو، فرمایا وضو بھی کیتا، وضو بڑا ہی سونا تے بڑا ہی پیارا تے بڑا ہی چنگا، آسن وضو تو مراد محدثین نے لکھیا ہے، شروحات کرنے والے شرح لکھن والے انہاں لکھیا آسن چنگا وضو ہوئے ہے کہ جڑا پانی کٹ استعمال کیتا جاوے، فضول خرچی نہ ہوئے، وضو پاوے تسی نہر تے بیٹھے ہو کم نہیں، زیادہ تو زیادہ تین مرتبہ آزان اتونا ہے، وضو والے آزان تین مرتبہ، نماز سنیا نا وضو دا طریقہ، طریقہ نماز دے وچ وضو دا بھی طریقہ دسیا پہلے، اور تین واری زیادہ تو زیادہ، فرمایا چار مرتبہ دھون والے دا وضو احسن وضو نہیں کہلائے گا، کئی بندے لگے ہی رہندے نے ہاں جی کلیاں کیتی جانیاں دس دس پندرہ پندرہ ہے، منہ دھوتی جانا بھی واری دھوتی جانا، وہ نہیں احسن الوضو، ہاں جی احسن الوضو چنگا بہتر وضو وہ ہے جڑا سنت دے مطابق کیتا جائے، کوئی جگہ سکی بھی نہ رہے، کیوں جی میل کچیل بھی نہ رہے تے پانی بھی زیادہ استعمال ہیں جی، فضول خرچی بھی نہ ہوئے، واہ واہ اسلام کفایت شیاری نال ہیں جی قناعت نال زندگی گزارنے دا ہر موڑ تے درس دیندا ہے،
اسلام دا درس ہے، اللہ اکبر یاد کرو۔ جی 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 جی، میں عرض کر رہا ہوں میرے پیارے بھائیو، اللہ دے پیارے نبی دا فرمان ہے، صحیح مسلم شریف دی حدیث، حضرت ابو ہریرہ راوی نے فرمایا میرے تیرے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من توضع فأحسن الوضوء، فرمایا جس بندے نے وضو فرمایا تے بہتر وضو فرمایا، ثم اتل جمعہ ثم اتل جمعہ، فرمایا آیا پھر جمعے واسطے، فاستمع فرمایا سنیا تے غور نال سنیا، جویں فرشتے سن دین، جویں فرشتے سن رہے سن نا جمعہ ذکر، اللہ دے ذکر واسطے آ جاندے نے ٹپ کے رجسٹر نو، ایویں فرمایا اے وی بندہ آیا نا انہیں جناب، ہاں جی جمعے واسطے آیا چنگی طرح وضو کرنے دے بعد، فاستمع فاستمع کان لا کے غور نال دھیان نال تے توجہ نال سنیے، وانصت اور خاموش رہائے، چپ رہائے، کسی نے کہا بہ جاؤ ادھر ہو جاؤ آ پھڑو او دے، نہیں نہیں اج نہیں اج نہیں، بس آیا تے غور نال خطبہ سنیا اور فرمایا بالکل ہاں جی انج انہماک نال چپ کر کے بیٹھا رہا ہے، ہاں جی جناب اللہ اکبر، کتے قرآن دی آیت آندی سی اتھے تے اللہ دی حمد منہ چوں نکل آندی سی، سونے نبی دا نام آندا سی پھر تے درود جاری ہو جاندا سی زبان تے، اوویں دنیا دے معاملے دے اس تو مراد اے ہے کہ دنیا دیاں گلاں نہیں کیتیاں انہیں، خطیب کہہ سکتا ہے کسی نے انج کر بھی انج کر، خطیب دوران خطاب خطیب نو بولن دی اجازت ہے، عوام وچوں سامعین وچوں سنن والیاں چوں خطبے دی حالت اندر خطبہ جڑا ہو رہا ہے بولن دی اجازت، اشارہ کرن دی اجازت نہیں، جناب اتو پھلانگ کے لنگن دی اجازت نہیں، دو بندے بیٹھے وچ گھسن دی اجازت نہیں، جتھے جگہ مل جاوے بہ جاوے بس، ہاں جی کوئی پروٹوکول نہیں، کوئی وکھرا جناب مقام نہیں، جتھے جگہ ملی ہے بہ گیا چپ کر کے بیٹھا رہا ہے، فاستمع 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 عین دے اوتے زبر ہے، فاستمع وانصت، فرمایا غور نال کن لا کے سندا رہا ہے اور خاموش رہا ہے، فرمایا غفر له ما بینه وبین الجمعۃ وزیادۃ ثلاثۃ ایام، فرمایا او دے گناہ بخش دیتے جاندے نے، فرمایا اس جمعے اور آن والے جمعے دے درمیان یعنی سات دلان دے گناہ اللہ بخش دیندا اے، نال وزیادت ثلاثت ایام، اللہ دے نبی نے فرمایا تین دن ہور زیادہ کر لو، سات دن تیک ہو گئے تے تین دن زیادہ ہو گئے تے پھر دس دن، سبحان اللہ، دس دنہ دے گناہ معاف ہو جاندے نے، تے کیڑی کتاب دا حوالہ، چلو جی امتحان تسی میرا ہی لیندے رہندے ہر ویلے، کدی کدی میں بھی ویکھاں بندے غور نال بیٹھے بھی نہیں کہ نہیں سنتے نہیں، کیڑی کتاب دا حوالہ دیتا ہے، ہاں جی راوی تے حضرت ابو ہریرہ نے، یہ تو تمہیں یاد ہے اکثر حدیثاں دے راوی ابو ہریرہ، انہاں اس جمعے دیاں حدیثاں چ، تے یہ کتاب کیڑی ہے، صحیح مسلم شریف، صحیح مسلم شریف دا حوالہ، جی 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 جی، میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے نا، ہاں جی کیڑی چیز کیڑے کیڑے کام کرتا ہے بندہ، وضو اچھے طریقے نال کرتا ہے پھر مسجد بننے آیا، فاستمع وانصت، کیوں جی غور نال سنیا اور خاموش توجہ دے نال، ہاں جی چپ کر کے بالکل دھیان نال اپنی گلاں ختم کر کے بیٹھا رہا، فرمایا غفر له ما بینه وبین الجمعہ، فرمایا بخش دیتے جان گے گناہ، فرمایا اس دن تو لے کے اگلے جمعے دے درمیان جتنے گناہ ہوندے نے، تو صغیرہ گناہ مراد نے، کبیرہ گناہ او تے معافی نال توبہ نال ہی بخشے جاندے نے، میں ہور حدیث سناواں گا جناب دی وضاحت تو تسلی ہو جائے گی، فرمایا جمعے تو جمعے تک گناہ معاف ہو جاندے نے، وزیادت ثلاثت ایام،
اور تین دن غور زیادہ کر لو دساں دنوں دے گناہ معاف نے۔ اس حدیث دے آخری الفاظ نے الحصايا فقد لغى، جس بندے نے کنکریاں نو چھویا یعنی کنکریاں نال ہی کھیڑدا رہیا انہیں لغم کام کیتا۔ پتھر والی زمین چ بیٹھا ہے نا، اتھوں دے مطابق حدیث بیان ہونی سی نا، پتھریلی زمین تے بیٹھا ہے تے کنکریاں نے کنکریاں نال ہی کھیڑدا رہیا پورے جمعے ہے، کنکریاں نو چھوندا رہیا، کنکریاں نے انج کیتا۔ فرمایا فقد لغا، اس بندے نے لغو کام کیتا، لغو گمراہی والا کام کیتا، انہیں کوئی چنگا کام نہیں کیتا، انہوں کچھ نہیں ملیا، انہوں کچھ نہیں ملیا۔ اللہ اکبر، اللہ، اے جے حدیث دا مطلب۔ جی ہاں جی، ہن مسلم شریف دی دوسری حدیث، اے دے راوی بھی حضرت ابو ہریرہ نے، اللہ دے پیارے نبی دا فرمان سنا دے نے، آپ نے فرمایا الصلوات الخمس والجمعۃ الى الجمعۃ ورمضان الى رمضان۔ فرمایا پانچ نمازاں جمعے تو جمعے تک، ایک رمضان تو دوسرے رمضان تک، اے عمل ایہو جے نے اپنے درمیان والے وقفے دے سارے گناہ معاف کر دین دین۔ اے عمل کرنے والے دے گناہ ہیں جی، درمیان ایک نماز تو دوسری نماز تک، دوسری تو تیسری تک، تیسری تو چوتھی تک، چوتھی تو پنجویں تک، جڑا نمازاں دے درمیان کو گناہ ہوندے نے نا، ایتھوں کیڑے گناہ مراد نے؟ صغیرہ گناہ۔ کیڑے گناہ؟ کبیرہ، کبائر تے توبہ نال، خالص اللہ کولو ڈر نال، اللہ کے معافی منگن نال معاف ہون گے نا کبیرہ گناہ، اے صغیرہ گناہ مراد نے۔ ہاں ہاں جی میرے پیارے بھائی، فرمایا اے عمل ایہو جے نے، نمازاں ایک نماز تو دوسری نماز تک دے درمیانی گناہ معاف ہو جاندے نے، والجمعۃ الی الجمعۃ، اور جمعے تو لے کے جمعے تک گناہ معاف ہو جاندے، ورمضان الی رمضان، اور ایک رمضان تو لے کے دوسرے رمضان تک دے گناہ معاف ہو جاندے نے۔ مکفرات ما بینہن ازج تنی بل تنی باطل کبائر۔ فرمایا بندہ جدوں تک کبائر تو بچدا رہے تے اے جڑے عمل نے بندے دے صغیرہ گناہاں دا کفارہ بن جاندے نے۔ اے تین عمل انج دے نے۔ جی میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے وی روایت جناب صحیح مسلم شریف دی، ابو ہریرہ یہ دے راوی نے، اور ایک راوی دا اور اضافہ کریے، ابو ہریرہ نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما، یہ دو راویاں تو حدیث ملتی ہے صحیح مسلم شریف اندر، دوویں راوی کہندے نے کہ پیارے پیارے نبی نو اسی ممبر دے تختیاں دے اتے اے فرما دیا ہویا سنیا، ممبر دے تختیاں تے، اے پھٹے پھٹے گئے نا تختے نو، ممبر دا پھٹا، اللہ دے پیارے نبی نو ممبر دے تختیاں تے فرمایا، اے گل کہندیا ہویا سنیا۔ آپ فرما دے نے لوگ جمعے چھڈن تو باز آ جان، جمعے چھوڑنے تو باز آ جان، ہاں جی، اولا یختمن اللہ علی قلوبکم، کدھر انج نہ ہوے اللہ تواڈے دلاں تے موراں نہ لا دےوے، دلاں تے تالے نہ لا دےوے، ثم لا یکونن من الغافلین، کدھر غافل لوگاں دے نال دے نہ ہو جایا جے، جمعہ چھڈن والے دے دل تے مور لگ گئی، اللہ اکبر تالا لگ گیا جناب او دے دل تے، پھر تو غافلاں دے اندر لکھ دیتا جاندا ہے۔ اللہ دے پیارے نبی نے فرمایا جمعہ نہ چھڈیا کرو، جمعہ فرض دے فرض دے تارک نہ ہویا کرو، الا کہ جناب شرعی عذر ہوے تے جمعہ تے نماز او چھڈیا جا سکدا ہے۔ اگے چل کے میں بیان کرنا، جمعہ پنڈاں دے اندر، شہراں دے اندر، محلیاں دے اندر جائز ہے۔ سب تو پہلا خطبہ میرے نبی نے مدینہ منورہ اندر بنو سالم دے محلے اندر ادا فرمایا،
ਮੁਹਾਜ਼ਰ ਹੋ ਕੇ ਗਏ ਬਨੂ ਸਾਲਮ ਦੇ ਬੋਲ, ਉੱਥੇ ਮਸਜਿਦ ਜੁਮਾ ਬਣੀ ਪਈ ਹੈ। ਹੁਣ ਵੇਖ ਕੇ ਆਏ ਅਸੀਂ ਮਸਜਿਦ ਜੁਮਾ, ਏਡੀ ਵੱਡੀ ਮਸਜਿਦ ਸਾਡੇ ਸ਼ਾਇਦ ਪਾਕਿਸਤਾਨ 'ਚ ਉਹਦੇ ਨਾਲ ਦੀ ਮਸਜਿਦ ਹੀ ਨਾ ਹੋਵੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ, ਏਡੀ ਵੱਡੀ ਮਸਜਿਦ ਮਦੀਨਾ ਮੁਨੱਵਰਾ 'ਚ, ਬਨੂ ਸਾਲਮ ਦਾ ਜਿਹੜਾ ਮੱਲਾ ਸੀ ਜਿੱਥੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਨੇ ਜੁਮਾ ਪੜਾਇਆ, ਮਸਜਿਦ ਵੀ ਨਹੀਂ ਬਣੀ ਹੋਈ ਅਤੇ ਲੋਕ ਵੀ ਪੂਰੇ ਇਕੱਠੇ ਨਹੀਂ ਗਏ, ਚੰਦ ਲੋਕ ਜਿੰਨੇ ਕੁ ਹੈ ਸਨ ਨਾ, ਆਪ ਨੇ ਉੱਥੇ ਉਸੇ ਉਹਨਾਂ ਦੇ ਬਨੂ ਸਾਲਮ ਦੇ ਮੁਹੱਲੇ 'ਚ ਇੱਕ ਮਕਾਨ ਦੇ ਵਿੱਚ ਆਪ ਨੇ ਖੁਤਬਾ ਜੁਮਾ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ। ਇੱਥੇ ਸਿਰਫ ਮਸਲਕ ਕੀ ਹੱਕ ਮਸਲਕ ਕਿਆ ਲਦੀਸ ਤੋਂ ਇਲਾਵਾ ਜਿਤਨੇ ਮਸਾਲਕ ਨੇ ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸਾਡਾ ਪਾਕਿਸਤਾਨ 'ਚ, ਦੁਨੀਆ 'ਚ ਇਸ ਵਕਤ ਅਰਬ ਵਿੱਚ ਵੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਹੋ ਜਿਹਾ ਸ਼ਹਿਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਅਰਬ ਵਿੱਚ ਵੀ ਇੰਜ ਦਾ ਸ਼ਹਿਰ ਨਹੀਂ, ਨਾ ਮਦੀਨੇ 'ਚ, ਨਾ ਸਾਊਦੀ ਅਰਬ 'ਚ, ਪੂਰੇ ਅਰਬ 'ਚ, ਨਾ ਮੁਤਹਿਦਾ ਅਰਬ ਅਮਾਰਾਤ, ਨਾ ਇੰਗਲੈਂਡ, ਇੰਗਲਿਸਤਾਨ, ਅਫਗਾਨਿਸਤਾਨ ਔਰ ਹਿੰਦੁਸਤਾਨ ਅੰਦਰ, ਨਾ ਪਾਕਿਸਤਾਨ 'ਚ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਹੋ ਜਿਹਾ ਕੋਈ ਸ਼ਹਿਰ, ਕੋਈ ਪਿੰਡ ਜਿੱਥੇ ਬੰਦੇ ਨੂੰ ਜੁਮਾ ਬੰਦੇ ਦਾ ਫਰਜ਼ ਹੋਵੇ। ਹਾਂਜੀ, ਜੁਮਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਫਰਜ਼ ਨਹੀਂ, ਜੁਮਾ ਉੱਥੇ ਫਰਜ਼ ਹੁੰਦਾ ਜਿੱਥੇ, ਮੈਨੂੰ ਤਾਂ ਤਾਦਾਦ ਯਾਦ ਨਹੀਂ, ਇੱਕ ਵਾਰੀ ਪੜ੍ਹੀ ਸੀ, ਇੰਨੇ ਹਜ਼ਾਰ ਉਸ ਸ਼ਹਿਰ ਅੰਦਰ ਘੋੜੇ ਹੋਣ, ਇੰਨੇ ਹਜ਼ਾਰ ਫੌਜ ਹੋਵੇ, ਇੰਨੇ ਹਜ਼ਾਰ ਤੀਰ ਹੋਣ, ਇੰਨੇ ਹਜ਼ਾਰ ਤਲਵਾਰਾਂ ਹੋਣ, ਇੰਨਾ ਹਾਂਜੀ ਸਾਜ਼ੋ ਸਮਾਨ ਹੋਵੇ, ਇੰਨੀ ਸਿਪਾਹ ਫੌਜ ਹੋਵੇ ਔਰ ਵਕਤ ਦਾ ਹਾਕਮ ਉਹ ਖੁਦ ਜੁਮਾ ਪੜਾਵੇ, ਏਡੀ ਵੱਡੀ ਜਾਮੇ ਮਸਜਿਦ ਹੋਵੇ, ਇੰਨੇ ਹਜ਼ਾਰਾਂ ਲੋਕ ਆਉਣ, ਉਹਦੇ ਉੱਥੇ ਜੁਮਾ ਫਰਜ਼ ਹੁੰਦਾ। ਅਤੇ ਫਿਰ ਸਰਕਾਰਾਂ ਪੜ੍ਹਦੀਆਂ ਕਿਉਂ ਨੇ, ਫਿਰ ਪੜ੍ਹਾਉਂਦੇ ਕਿਉਂ ਉਹ ਸਰਕਾਰ? ਅਖੇ ਜੀ ਸਾਰੇ ਹੀ ਉੱਧਰ ਟੁਰੇ ਜਾਂਦੇ ਨੇ, ਸਾਰੇ ਹੀ ਉੱਧਰ ਟੁਰੇ ਜਾਂਦੇ ਨੇ ਆਪਣੀ ਬਕਾ ਵਾਸਤੇ। ਹੈ ਜੀ, ਆਪਣੀ ਗਲਤ ਮਸਲਕ ਦੀ ਬਕਾ ਵਾਸਤੇ ਸਿਰਫ ਜੁਮਾ ਪੜ੍ਹਾਇਆ ਜਾਂਦਾ, ਵਰਨਾ ਜੁਮਾ ਉਹਨਾਂ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਜਾਇਜ਼, ਜੁਮਾ ਫਰਜ਼ ਨਹੀਂ। ਅਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹਾਂ ਜੁਮਾ ਫਰਜ਼ ਏ, ਜੁਮਾ ਜਾਇਜ਼ ਏ, ਭਾਵੇਂ ਪਿੰਡ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਤਿੰਨ ਚਾਰ ਬੰਦੇ ਜਿੱਥੇ ਇਕੱਠੇ ਹੋ ਜਾਣ, ਜੁਮਾ ਸਫ਼ਰ 'ਚ ਪੜ੍ਹ ਸਕਦੇ ਹੋ, ਪੜ੍ਹਾ ਸਕਦੇ ਹੋ। ਹੈ ਜੀ, ਇਹ ਮਸਲਕ ਏ ਕੁਰਾਨ ਓ ਸੁਨਤ ਦੇ ਮੁਤਾਬਕ ਆਪਣੇ ਕੋਲੋਂ ਬਣਾਏ ਹੋਏ ਮਸਾਲਕ, ਉਹਨਾਂ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਜੁਮਾ ਨਹੀਂ ਜੇ ਹੁੰਦਾ। ਇਹ ਜੁਮਾ ਸਿਰਫ ਆਪਣੀ ਬਕਾ ਵਾਸਤੇ, ਆਪਣੀਆਂ ਗੱਦੀਆਂ ਨੂੰ ਉਹਨਾਂ ਦੀ ਬਕਾ ਵਾਸਤੇ ਇਹ ਜੁਮਾ ਪੜ੍ਹਾਇਆ ਜਾਂਦਾ, ਵਰਨਾ ਜੁਮਾ ਜਾਇਜ਼ ਨਹੀਂ। ਅਗਰ ਜਾਇਜ਼ ਹੁੰਦਾ ਤਾਂ ਜੁਮੇ 'ਤੇ ਕਫਾਇਤ ਕਰ ਲਈ ਜਾਂਦੀ, ਜੁਮੇ ਤੋਂ ਬਾਅਦ ਚਾਰ ਰਕਾਤਾਂ ਕਾਹਦੀਆਂ ਨੇ। ਅਗਰ ਜੁਮਾ ਹੁੰਦਾ, ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਜੁਮਾ ਤਾਂ ਹੁੰਦਾ ਨਹੀਂਗਾ, ਪਤਾ ਨਹੀਂ ਹੋਇਆ ਕਿ ਨਹੀਂ, ਚਲੋ ਇਹਤਿਆਤੀ ਪੜ੍ਹ ਲਓ ਚਾਰ ਰਕਾਤਾਂ, ਕਿਉਂ ਜੀ ਇਹਤਿਆਤੀ ਪੜ੍ਹਾਉਂਦੇ ਨੇ ਨਾ, ਇਹਤਿਆਤੀ ਪੜ੍ਹੋ ਜੁਮੇ ਵਾਲੇ ਦਿਨ ਚਾਰ ਰਕਾਤਾਂ। ਹਾਂ ਹਾਂ, ਜੁਮਾ ਨਹੀਂ ਹੋਇਆ ਤਾਂ ਚਲੋ ਇਹ ਹੋ ਜਾਣਗੀਆਂ, ਇਹ ਡਾਵਾਂ ਡੋਲ ਬੰਦੇ ਦਾ ਕੁਛ ਵੀ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਜੀ, ਨਾ ਇਹ ਨਾ ਉਹ ਜੀ, ਬਿਲਕੁਲ ਖਾਲੀ ਰਹਿੰਦਾ। ਹਾਂ ਹਾਂ, ਮੁਸੰਮਮ ਦੀਨ ਇਤਮਾਦ ਦਾ ਨਾਂ ਹੈ, ਦੀਨ ਮੁਸੰਮਮ ਯਕੀਨ ਔਰ ਮੁਕੰਮਲ ਸਹੀ ਅਕੀਦੇ ਦਾ ਨਾਂ ਹੈ। ਇਹ ਨਹੀਂ ਚੱਲ ਇਹ ਨਾ ਤੇ ਸੀ, ਇਹ ਸਹੀ ਤੇ ਇਹ ਨਾ ਸਹੀ ਤੇ ਇਹ ਸਹੀ, ਇੰਜ ਨਾ ਸੀ ਤੇ ਇੰਜ ਸੀ, ਚਲੋ ਅੱਠ ਨਾ ਕਬੂਲ ਹੋਈਆਂ ਤੇ ਵੀਹ, ਵੀਹ 'ਚੋਂ ਅੱਲਾ, ਜੇ ਅੱਠ ਹੋਈਆਂ ਤੇ ਵੀਹ ਅੱਲਾ ਅੱਠ ਰੱਖ ਲਵੇ ਤੇ ਵੀਹ ਵਾਪਸ ਕਰ ਦੇਵੇ ਸਾਨੂੰ। ਹੈ ਜੀ, ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਇੰਜ ਦੇ ਸ਼ੋਭ ਦਾ ਬਾਜ਼ੀਆਂ, ਇੰਜ ਦੇ ਤਮਾਸ਼ੇ, ਇੰਜ ਦੇ ਮਜ਼ਾਕ ਅੱਲਾ ਦੇ ਦੀਨ ਨਾਲ ਕੀਤੇ ਜਾਂਦੇ ਨੇ। ਹਾਂ ਹਾਂ, ਮੇਰੇ ਸੋਹਣਿਓ, ਗੱਲ ਸੁਣੋ ਪਿਆਰੇ ਵੀਰੋ, ਹੈ ਜੀ, ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੇਰੇ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਨਮੂਨਾ। ਪਿਆਰੇ ਆਕਾ ਨੇ ਜੁਮਾ ਪੜ੍ਹਾਇਆ, ਥੋੜ੍ਹੇ ਬੰਦੇ ਹੋਣ, ਜੁਮਾ ਪੜ੍ਹਾਉਣ। ਅੱਲਾ ਨਮਾਜ਼ ਦੇ ਵਿੱਚ ਸੁਣਿਆ ਨਹੀਂ ਇੱਕ ਬੰਦਾ ਬੱਕਰੀਆਂ ਚਾਰਦਾ ਫਿਰਦਾ ਪਹਾੜ ਦੀ ਚੋਟੀ 'ਤੇ? ਹੈਂ, ਤਰੀਕਾ ਨਮਾਜ਼ ਦੇ ਉਨਵਾਨ ਸੁਣੇ ਯਾਦ ਹੈ ਨਾ, ਅਤੇ ਉੱਥੇ ਟਾਈਮ ਹੋ ਜਾਂਦਾ ਅਤੇ ਅਜ਼ਾਨ ਆਖਦਾ, ਉੱਥੇ ਜਮਾਤ ਕਰਾਉਣ ਲੱਗ ਜਾਂਦਾ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ, ਵੇਖਿਓ ਫਰਿਸ਼ਤਿਓ, ਮੇਰੇ ਬੰਦੇ ਵੱਲ, ਮੇਰੇ ਬੰਦੇ ਵੱਲ ਵੇਖੋ ਤਾਂ ਸਹੀ ਨਾ, ਇਹ ਬੰਦਾ ਮੇਰੇ ਤੋਂ ਇਕੱਲੇ ਮੇਰੇ ਤੋਂ ਡਰਦਾ, ਇੱਥੇ ਕੋਈ ਵੇਖਣ ਵਾਲਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਹਨੂੰ ਮੇਰੇ ਤੋਂ ਡਰਦਾ, ਅਜ਼ਾਨ ਆਖੀਏ ਜਮਾਤ ਪਿਆ ਕਰਾਉਂਦਾ, ਚਲੋ ਸਫ਼ਾਂ ਬਣਾ ਲਓ ਪਿੱਛੇ, ਚਲੋ ਸਫ਼ਾਂ ਬਣਾ ਲਓ, ਮੇਰਾ ਬੰਦਾ ਮੇਰੇ ਤੋਂ ਡਰਦਾ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਜਾਓ ਫਰਿਸ਼ਤਿਓ, ਗਵਾਹ ਹੋ ਜਾਓ, ਮੈਂ ਆਪਣੇ ਬੰਦੇ ਨੂੰ ਬਖਸ਼ ਦਿੱਤਾ। ਇੱਥੇ ਪਾਬੰਦੀਆਂ ਲਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਮਸਵਾਕ ਅਗਰ ਸਵਾ ਗਿੱਠ ਦੀ ਹੋਵੇ, ਘੱਟ ਹੋਣੀ ਨਹੀਂ ਚਾਹੀਦੀ, ਅੱਲਾ ਮੁਆਫ ਫਰਮਾਏ, ਸਵਾ ਗਿੱਠ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਹੋਵੇ ਮਕਰੂਹ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ। ਅਗੇ ਆਖਿਆ ਕਿੰਨੇ? ਹੈਂ ਜੀ, ਅੱਗੋ ਇਹ ਨਹੀਂ ਪਤਾ, ਸਾਡੇ ਬਾਬੇ ਨੇ ਆਖਿਆ, ਦਾਦੇ ਨੇ ਆਖਿਆ, ਹੈਂ ਜੀ ਕੋਈ ਜਨਾਬ, ਹਾਂ ਜੀ ਕਿਸੇ ਉਲਮਾਏ ਸੂਹ ਦੇ ਵਿੱਚੋਂ ਕਿਸੇ, ਹੈਂ ਜੀ ਕਿਸੇ ਨੇ ਆਖਿਆ, ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੰਨੇ ਆਖਿਆ, ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਨਹੀਂ ਹੈ। ਸੁਣੋ, ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਜੁਮੇ ਵਾਸਤੇ ਆਖਿਆ, ਆਪ ਸੱਲੱਲਾਹੁ ਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਇੱਧਰ ਵੇਖੋ, ਹੈਂ ਜੀ ਰਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਲੋਕੋ, ਰਸਤੇ ਦੇ ਅੰਦਰ, ਹੈਂ ਜੀ ਜਨਾਬ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਅੱਲਾ ਅੱਲਾ, ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਅਗਰ ਰਸਤੇ ਮਸਦੂਦ ਨੇ, ਬੰਦ ਨੇ, ਬਰਸਾਤ ਹੋ ਰਹੀ ਹੈ, ਹੈ ਜੀ ਬੰਦਾ ਨਮਾਜ਼ ਵਾਸਤੇ ਜਾਂ ਜੁਮੇ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਆ ਸਕਦਾ, ਹੈ ਜੀ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੁਅੱਜ਼ਨ ਨੂੰ, ਹੁਕਮੇ ਮਸੀਹ 'ਚ ਰਹਿਣ ਵਾਲੇ ਨੂੰ, ਹਈਆ ਅਲ ਸਲਾਹ, ਹਈਆ ਅਲ ਫਲਾਹ ਦੀ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਆਖੇ, ਹੈ ਜੀ ਜਨਾਬ, ਹੈ ਜੀ ਇਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਸੱਲੂ ਫੀ ਬਯੂਤਕੁਮ, ਦੋ ਅਲਫਾਜ਼ ਨੇ ਹਦੀਸ ਅੰਦਰ, ਅਲਾ ਸੱਲੂ ਫਿਰ ਰਿਹਾਲ ਜਾਂ ਸੱਲੂ ਫੀ ਬਯੂਤਕੁਮ, ਇੱਥੇ ਉਹ ਆਖੇ ਕਿ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੋ ਆਪਣੇ ਘਰਾਂ 'ਚ, ਸੱਲੂ ਫੀ ਬਯੂਤਕੁਮ, ਅਲਾ ਸੱਲੂ ਫਿਰ ਰਿਹਾਲ, ਇਹਦਾ ਮਾਨਾ ਇਹ ਬਣਦਾ ਖਬਰਦਾਰ, ਹੈਂ ਜੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੋ ਆਪਣੇ ਘਰਾਂ 'ਚ, ਪੜ੍ਹੋ ਜ਼ਰੂਰ ਪੜ੍ਹੋ,
اللہ سلو فر رحال حمدے نال اللہ تو بر کیب اللہ اکبر. علم حاصل کرنے واسطے دور دراز بھی خطبہ جمعہ سننے واسطے جایا جا سکتا ہے. اے لوگاں نے بچارے نے اپنے کولوں مسئلہ کڈیا جی بھلے والی مسجد دا پہلے ویکھو پہلے محلے والی مسجد نہیں اتوں کوئی بڑا عالم عالم دین نے بہت سارے لوگ اتوں قریب قریب تو جاندے رہے بڑے بڑے علماء کو لے میرے طالب علم چھڈ کے کہو جی جان بڑی خوشی نہ جتوں بندے نو سمجھ ملتی ہے جتوں سمجھ آتی ہے جتوں علم زیادہ ملتا ہے جتوں بندے دے جناب علم چ اضافہ ہوتا ہے زیادہ اتنے جاوے پاوے 100 میل جاوے جناب جمعہ پڑھنے واسطے کئی لوگ 200 میل تو مدینے ہر جمعہ آن کے مکہ مکرمہ پڑھتے ہیں. ہاں جی کئی لوگ بیت اللہ جدیو سارے لوگ ہی اکثر تقریبا اتنے جا کے جمعہ پڑھتے ہیں. جناب یہ مرضی کی بات ہے جمعہ ہو جائے گا لیکن جتھے بھی جاؤ گے جمعہ جانا دور تو جانا بھی جائز ہے. اللہ اکبر اللہ سورج ڈھل دیا ہی جمعہ کا وقت ہو جاتا ہے اسی لوگ لیٹ ہو جانے ہاں. یہ معذرت کی بات ہے میرے پیارے بھائیو. ہاں جی اتنا لیٹ ہونا نہیں چاہیے جمعہ سورج ڈھل دیا فوری طور پہ جمعہ ہو جانا چاہیے. میں عرض کرنا چاہنا کہ بخاری شریف دی حدیث ہے ایک صحابی جمعے واسطے آ رہا سی رستے دے اندر ہیں جی جناب رفا بن رافع بن خدیج وہ کہندے نے کہ میں رستے دے اندر ہیں جی جمعہ پڑھن واسطے جناب رستے جا رہا سا اگوں مینوں ابو قیس ملے ابو ایس عین نال عیس ابو ایس عبد الرحمن بن جبر صحابی دا نام سی اللہ اکبر ہیں جی حضرت عبد الرحمن بن جبر ایک صحابی رسول ملے مینوں ویکھ کے نا کہندے نے حضرت ہیں جی رفا بن رافع بن خدیج وہ کہندے نے میرے مٹی پئی ہوئی پیراں تے دوروں آیا نا پیدل چل کے جمعے واسطے آندا پیا سا مٹی پئی ہوئی تے میرے بنے مٹی نو ویکھ کے نا حضرت عبد الرحمن بن جبر جنوں ابو ایس دی کنیت نال یاد کیتا جاندا سی ابو ایس او فرمان لگے میں اللہ دے پیارے نبی نو سنے اللہ دے پیارے نبی نے فرمایا کہ جے دے قدماں تے اللہ دی راہ دے اندر غبار پی جاندا اے ارم اللہ ولن اللہ او دے تے جنم دی اگ نو حرام کر اللہ اکبر اللہ او جڑی بات ہے دور نکل گئی وقت ہو گیا میں بڑے وقت دی پابندی کر رہے ہیں آج کل جی یا ایھا الذین آمنو اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الى ذکر اللہ فرمایا چھڑ دیو وادار البیر چھڑ دیو خرید و فروخت نو ہاں جی چل پڑو جمعے والے تر جمعے والی تر جمعے والے ہاں جی جناب میدان دی طرف اس مسجد دی طرف جمعے وال چلو اللہ دے ذکر وال چلو ذالکم خیر لکم ان کنتم تعلمون اے ہوئی تواڈے واسطے بہتر ہے اگر تسی جان دیو تے فاذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله نماز پڑھ لو نماز پڑھنے تو بعد کیے فرمایا بکھر جاؤ پھیل جاؤ اللہ دی زمین تے تے اللہ کولوں رزق تلاش کرو رزق منگو فابتغوا من فضل اللہ اللہ سے رزق مانگو رزق کی تلاش میں نکلو جی کیم صاحب اس طرح ہی نا سبحان اللہ او بندہ پھر انج ہی کر دے انج نہیں کرتا جڑا رزق تلاش وچ نکلتا ہے اللہ دا ذکر بھی کرتا ہے نال فرمایا واذکر اللہ کثیرا کثیرا لعلکم تفلحون اللہ دا ذکر بھی کرتے رہو رزق بھی تلاش کرتے رہو مزدوری کرتے رہو تے سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر کثیر بہت زیادہ اللہ دا ذکر کرو اللہ تواڈی تجارت اندر کاروبار اندر برکت پا دے گا. جمعہ واسطے جمعے چ نہیں کرتے کام پاویں ہزاراں لکھاں دا نقصان نظر آوے اللہ کہندا ہے جڑے جمعے دے ٹائم ہی لالچی دنیا دے حریص دنیا کمان واسطے کاروبار چ مشہور رہندے نے تے میرے دروازے چ آ کے چکن والا میرا حکم منن والا میں انہاں نالوں کتے زیادہ انہوں نواز دے اپنے غیبی خزانے چ اللہ مدد کردا ہے. اور فرمایا او لوگ نے جڑے و اذا راو تجارتن او لغو ان فضو الی
إليها وتركوك قائما. وہ کتنے غلط لوگ نے کسے تجارت والے کام نو ویکھ دے نے کھیل تماشا لگیا ہویا ہے اوتھر دوڑ پیندے سونیا تینوں کھڑے کھڑوتے نو چھڑ جاندے نے سونے آتا انہوں چھڑ کے کھڑے ہیں انہوں چھڑ کے ٹوٹ جاندے نے کئی لوگ انج دینے. فرمایا قل ما عند اللہ خیر من اللحو ومن التجارہ. فرمایا کہہ دیو اللہ دے نزدیک بہتر ہے. فرمایا من اللہو ومن التجارہ. اے جڑا ذکر ہے جمعہ دا خطبہ سننا ہے اے تجارت نالوں کھیل کود نالوں کتے زیادہ معند اللہ خیر. معند اللہ خیر جو اللہ کے نزدیک بہت ہی بھلائی ہے بہت ہی بہتری ہے. واللہ او کھیل کود اندر تجارت اندر مرن والے ہو ہر ویلے نماز دی پرواہ نہیں جمعے دی پرواہ نہیں ہے اللہ فرما دینے. ہاں جی فرمایا واللہ خیر الرازقین. اللہ اے بہتر رزق دین والا انج رزق منگو. اے نہیں نماز نہیں روزہ نہیں اتے دکان دے لکھا چھڑنا کیوں جی دکان دے تے لکھیا واللہ خیر الرازقین نماز نہیں جمعہ نہیں اللہ دے حکماں دی پرواہ ہی نہیں واللہ خیر الرازقین انج نہیں. اے مزہ تے انج آندا اللہ فرماندا ہے میرے ذکر واسطے آؤ پیدل چل کے آؤ سواریاں تے آؤ جائز ہے آنا سواری تے جائز ہے لیکن پیدل چل کے آنا افضل ہے. مٹی پہ جائے کوئی گل نہیں افضل ہے اے جہنم دی اگ حرام ہو جائے گی. اللہ اکبر. اے جی فضائل جمعۃ المبارک لو جی اگوں سیرت النبی دے بارے چ عظمت مصطفیٰ دے بارے چ ربیع الاول دے حوالے نال خطبے شروع ہون لگے نے. لو جی پہلا جمعہ اللہ دے فضل نال میں پڑھاواں گا میرے نبی صلی اللہ علیہ وسلم کی آمد آمد میرے نبی کی بعثت قبل از بعثت قبل از نبوت قبل از نبوت بلکہ قبل از ولادت ولادت تو بھی پہلے جن دے حالات سن کہ اللہ تعالیٰ دی رحمت جوش اندر آئی تے میرے نبی صلی اللہ علیہ وسلم دی بعثت ولادت با سعادت ہوئی بس ولادت تک ولادت تو پہلے پہلے دے حالات اے میں بیان کراں گا انشاءاللہ اس تو اگلے جمعے ولادت ہوئے گی پھر اگو سیرت دے اس عظمت دے انشاءاللہ پھر جمعہ اسوہ رسول دے شروع رہن گے انشاءاللہ مہینہ دو مہینے سلسلے اس طرح چلن گے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.